الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون ہلکی جی ایکو کٹاؤ وقال النبي صلى الله عليه وسلم إذا أحب أحدكم أن يحدث ربه فليقرأ القرآن اتارا ہے مولا نے قرآن جن پر ہو لاکھوں کروڑوں سلام ان پر وہ جا جہاں کے پیارا جو غاروں میں رویا جو امت کی خاطر پریشان ہویا ہو جائے قربان میری جان ان پر ہو لاکھوں کروڑوں سلام ان پر۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا
ڈبلنگ ختم کہ جس خالق و مالک نے زمین بنائی آسمان بنائے زمین و آسمان اندر جتنی مخلوقات ہے سب نو پیدا کرنے والا سب نو سب دی تباہ دے مطابق رزق عطا کرنے والا میرا تہاڈا خالق و مالک اکیلا ہی ہے اس ذات پاک دا کوئی شریک نہیں اور رب وحدہ لا شریک ہے درود و سلام امام الانبیاء امام اعظم مرشد اعظم امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ میرے تواڈے دلاں دی بہار سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلی و بالت عزیز دوستو بزرگو بھائیو مبارک باد دے مستحق نے سب تو پہلے ساڑھے شہر پتو کی دا اے عظیم ادارہ در سگا میری مراد جامعہ انوار القرآن جس دے اندر الحمدللہ بچے طلباء طالبات زیر تعلیم نے اور پھر مبارکباد دے مستحق میرے محسن مشفق جماعت عظیم مبلغ عظیم باپ دے عظیم بیٹے میری مراد حضرت مولانا حسن محمود کمیر پوری حفظہ اللہ کہ اس عظیم باپ دے بیٹے نے کہ جنہ نے اللہ دے فضل و رحمت دے نال کہ دین اسلام نو اس انداز نال بیان فرمایا مجاہد ختم نبوت فاتح قادیانیت میری مراد شیر اسلام حضرت مولانا ابراہیم کمیر پوری رحمت اللہ علیہ میری دعا ہے اللہ اس مرد مجاہد دی قبر تے کروڑا رحمتاں برسائے مل کے کہہ دیو آمین اور اللہ اس گلشن نو آباد فرمائے پھر مبارکباد دے مستحق میرا چھوٹا بھائی جماعت دا بڑا پیارا خطیب میری مراد مولانا بلال بن حسن محمود کمیر پوری بن ابراہیم کمیر پوری اللہ تعالی اس بچے نو اس میرے برادر اصغر نو اللہ دین دا عظیم مبلغ بنائے اپنے بابا دے نقش قدم تھے پھر اپنے دادا جان دے نقش قدم تھے اللہ چلن دی توفیق عطا فرما دے اور پھر اس تو بعد مبارکباد دے مستحق کو تسی اس مسجد نمازی اس مسجد انتظامیہ اس مسجد مدرسے اندر خطبات جمعۃ المبارک سماعت کرنے والے اس مدرسے دے دستے بازو بننے والے جتنے دوست احباب بزرگ ماما بہنا جس انداز نال بھی تواڈا تعاون ہے او مالی تعاون ہے او جانی تعاون ہے جس لحاظ نال بھی تعاون ہے میں مسافر دی دعا ہے اللہ سبحانہ و تعالی تواڈا جامع انوار القرآن نال محبت کرنا تعاون کرنا اس مرکز نال دل لگانا اللہ اپنے دربار اندر قبول فرما کے دنیا آخرت دیا کامیابیاں میرا خالق و مالک نصیب فرما دے عزیز دوستو بزرگو چونکہ الحمدللہ اس مرکز دے اندروں آج تسا احباب نے قیام اللیل دے اندر قرآن پاک مکمل سماعت کی ہے اور تکمیل ہوئی ہے قرآن پاک دی یاد رکھو قرآن پاک ایک ایسی عظیم کتاب ہے تھوڑی مکمل توجہ میری طرف ہوئے میں تھوڑا ایک بھی لمحہ ضائع نہیں کرنا باوجود اس دے کہ میں ایک لمبا سفر کر کے آیا اور مسلسل پروگرام لیکن چونکہ یہ ادارہ میرا ہے یہ میرے بزرگ میرے نال پیار کر دینے بچیاں دی طرح محبت کر دینے میرا آنا اس ادارے اندر اور میرا اس ادارے اندر آ کے تسا احباب نو واز کرنا ایک بہت بڑی سعادت دی بات ہے بڑی نصیبے دی بات ہے تواڈی توجہ مکمل میری طرف ہوئے اج ماحول ایسا بنانا ہے میں گنہگار نو قرآن پڑھن دا مزہ آئے تانوں ویراں دوستاں نو قرآن سماعت کرن دا مزہ آئے
ایسا ماحول بنائیے کیونکہ یہ راتاں رمضان المبارک دیاں نے، پھر رمضان المبارک دے بالکل آخری ایام اسی سنہری بنائیے، اس وقت نو زیادہ تو زیادہ اللہ ملک العلام کو استغفار کیجئے۔ حضرات میں بتلا رہے ہیں قرآن پاک ایک انقلاب انگیز کتاب ہے، ایک قرآن ایک ایسی عظیم کتاب ہے جنہ نے بھی قرآن نال دل لگایا ہے، اللہ ملک العلام نے انہاں دے دلاں اندر اپنا ڈر پیدا کر دیتا ہے۔ بلکہ میں حضرت حافظ ابن حجر اسقلانی رحمہ اللہ انہاں نے ایک قول نقل کیتا ہے امام نووی دا، توجہ میری طرف، امام نووی دا قول لکھتے ہوئے فرماندے نے کہ اے لوگو القراءت، فرمایا دنیا دے لوگو، البقاء عند قراءت صفت العارفین، صفت العارفین، فرمایا لوگو قرآن پاک دی تلاوت کرنا، قرآن پاک دی تلاوت کرنا اور تلاوت کر کے رونا، اے فرمایا عارفین دا شیوا ہے کہ جنہ نے اللہ دی معرفت رکھی ہے۔ اور آگے وشعار الصالحین، ان نیک لوگاں دا شیوا ہے کہ قرآن پڑھ دینے پھر قرآن تے غور کر دینے، انہاں دے معانی اور انہاں دے مفاہیم تے تدبر کر دینے، قرآن سمجھ کے پڑھ دینے، پھر جدو قرآن سمجھ کے پڑھ دینے انہاں دیاں اکھاں وچوں آنسو آ جاندے نے، انہاں دے دل ڈر دے نے۔ اے ایسے لوگ نے جڑے اللہ والے لوگ نے، اے ایسے لوگ نے کہ جڑے رب دے بیلی نے، اے ایسے لوگ نے جڑے مومن نے، اے ایسے لوگ نے جڑے جنت دے حقدار نے۔ قرآن پاک ایک ایسی عظیم کتاب ہے، اس قرآن نے وقت دے چورانو، بڑے بڑے ڈاکوانو جدو قرآن نال ملے اللہ نے وقت دے امام بنا دیتا ہے، اللہ نے وقت دے امام حدیث بنا دیتا ہے، اللہ نے اپنا ولی بنا لیا ہے۔ حضرات اسی قرآن دی معرفت نو پہچانیا نہیں، اسی قرآن دی پاور نو پہچانیا نہیں۔ جو میں مقام ابتدا اندر پڑھے ہے، اللہ نے اس مقام اندر فرمایا لوگو اگر ایک قرآن پاک میں خالق و مالک اے بڑے بلند و بالا تے بڑے مضبوط ترین پہاڑاں تے نازل کردہ، اے دل تھام کے گلاں سنے آجے، اگر ایک قرآن پاک خالق و مالک پہاڑاں تے نازل کر دیندہ، اللہ فرماندے نے قرآن دی حیبت دی وجہ تو اے پہاڑ ریزہ ریزہ ہو جاندے، اے پہاڑ ذرہ ذرہ ہو جاندے، لیکن اے انسان، اے سونے پیغمبر دے غلام دے آپ دے امتیوں تانو مبارک ہوئے، اللہ پاک نے ایسی عظیم کتاب جو قرآن پاک دی شکل اندر ہے اللہ نے میرے توڑے نصیب اندر عطا فرما دیتی ہے۔ اللہ نے مینو توانو یہ عظیم کتاب قرآن پاک عطا فرما دیتی ہے، یہ اتنی عظیم کتاب ہے، لیکن مومن جڑے اللہ والے نے ایک قرآن کس انداز نال پڑھ دینے، اللہ والے جدو انہاں دے سامنے اللہ دا قرآن پڑھے آ جائے انہاں دا انداز کیا ہوندہ ہے، انہاں دی کیفیت کیا ہوندی ہے، انہاں دا لب و لہجہ کیا ہوندہ ہے، انہاں دے ایمان دا لیول کیا ہوندہ ہے۔ اے توجہ میں اللہ دا قرآن پڑھن لگا تے اے تہاڈیاں تھکاوٹاں دور ہو جانیاں نے تے اللہ مالک العلام دی رحمت دی برخا نازل ہو رہی ہے، تہاڈا مل بیٹھنا ضائع نہیں سونے ہو، اور پتوں کی دی سرزمین تے رہنے والو، اردا گرد تو آنے والو، رب العالمین راضی ہو رہے ہیں تے آسمان دے فرشتیاں نو جمع کر کے وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ، ایسی محفل دا تذکرہ کر دینے جو محفل قرآن اور حدیث سنان واسطے جمع نے تے رمضان دیاں راتاں نے۔ اللہ فرماندے نے مومن بندے جو ہے نا انہاں دا قرآن نال کیسا تعلق ہے، ایک قرآن نو صرف سن دینے تے ایک کنوں سنیا دوسرے کنوں کٹ دیتا، نا نا نا، اے اہل ایمان دا اے شیوا نہیں۔ ایمان والے قرآن پڑھ دینے تے قرآن تے غور و فکر بھی کر دینے، ایمان والے قرآن نو سمجھ کے پڑھ دینے تے جیڑا قرآن نو سمجھ کے پڑھ دے تے پھر ان دے ایمان دا لیول کیا ہوندہ ہے، پھر ان دی کیفیت کیا ہوندی ہے۔ آؤ میں اللہ دا قرآن پڑھا، مالک کائنات نے اپنے قرآن حکیم اندر اعلان فرمایا ہے، اور بڑی توجہ نال باتاں سماعت کرے آجے۔ تو اڈا جدہ پروگرام بسم اللہ اسٹوڈیو میرا ویرے
چونیاں تو آیا ہے تے ساؤنڈ بھی بڑا ٹوری ہے تے مولوی لوری ہے تے اج سنیے اللہ دا قرآن۔ اللہ پاک میرے تواڈے دلاں اندر قرآن حکیم دا پیار تے محبت پیدا فرما دے۔ مومن دا کردار کیسا ہوندا ہے؟ فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلى ربهم يتوکلون۔ فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والو جیڑے مومن ہویا کر دینے، جیڑے اللہ دے بندے ہویا کر دینے، دل لگا میرے ویرا، اے جیڑے مومن تے اللہ والے ہویا کر دینے، اذا ذکر اللہ وجلت قلوبهم، جدو انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے، جدو انہاں دے سامنے رب العالمین دی ذات دا تذکرہ کیتا جاندا ہے، وجلت قلوبهم، انہاں دے دل ڈر جاندے نے، انہاں دے دلاں دے اندر اللہ دا ڈر پیدا ہو جاندا ہے، انہاں دے دلاں دے اندر اے خشیت پیدا ہو جاندی ہے، انہاں دے دلاں دے اندر تقوی طہارت پیدا ہو جاندی ہے۔ اذا ذکر اللہ وجلت قلوبهم، جدو انہاں دے سامنے اللہ دا نام لیا جاندا ہے تے انہاں دے دل لرز جاندے نے، انہاں دے دلاں اندر خوف آ جاندا ہے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ، سبحان اللہ، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ زَادَتْهُمْ ایمانا۔ ذرا مل کے کہہ دیو نا، ذرا سونی آواز نال پڑھو، مینوں ایمانداری نال دسو قرآن سن کے سینے ٹھنڈ پیندی ہے کہ نہیں؟ تے تہاڈی سبحان اللہ کیوں نہیں نکل گئی؟ کہو سبحان اللہ۔ فرمایا وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ، تے جدو انہاں دے سامنے اللہ دے قرآن دی آیات مقدسات پڑھی جاندی ہے، جدو انہاں دے سامنے قرآن پڑھیا جاندا ہے، زادتہم ایمانا، تے انہاں دے ایمان اندر اضافہ ہو جاندا ہے، انہاں دے ایمان اندر زیادتی ہو جاندی ہے، تے اے اللہ دی ذات ہے، توکل تے بھروسہ کر دینے۔ حضرات قرآن حکیم تو پتہ کی چلیا جڑے اللہ والے ہویا کر دینے، اے رب دے قرآن تے غور و فکر کریا کر دینے، اے قرآن نو ترجمے نال پڑھیا کر دینے۔ جس طرح مولانا حسن محمود کمیر پوری حافظہ اللہ کہہ رہے نے ساڈے اس جامعہ دے اندر طالبات بھی قرآن ترجمہ پڑھنے والیاں خوش نصیب او ماں پہ جنہ دیاں بیٹیاں قرآن و حدیث پڑھ رہی نے، خوش نصیب او ماں پہ جنہ دے بیٹے قرآن و حدیث نال آراستہ پراستہ ہو رہے نے۔ رب العالمین نے اپنے قرآن اندر فرمایا ہے جڑے ایمان والے نے اللہ دا ذکر سن کے ڈر دینے تے قرآن دیاں ایتاں سن کے انہاں دے ایمان اندر اضافہ ہو جاندا ہے۔ اے رب کنی اونچی ذات ہے، رب دا ذکر سن کے کیویں ڈر دینے؟ رب جیسی کائنات اندر ذات نہیں، رب جیسا اور کوئی نہیں، اللہ ہی مشکل کشاتے حاجت روائے، ایک ایسی ذات میرے رب دی۔ چلو میں تواڈے منہ دا ذائقہ ابتدا اندر مٹھا کرا پھر اگے نال تڑکے لگ دے جان گے۔ کیسی اللہ مالک العلام دی ذات ہے، اللہ ہی اللہ کریے تا گل بن دیئے بن دیئے، کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے۔ تو
تسی ذرا میرا ساتھ دینا ہے، اے مسافر تھوڑے واسطے دعا کرانگا۔ ماشاءاللہ صاحبزادہ میرا ویر حضرت قاری خالد مجاہد حفظہ اللہ دے بیٹے میرا چھوٹا ویر آیا، مہمان آنے گرامی بیٹھے تے تسی بھی سارے مہمان اللہ ہی اللہ کریے تا گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے۔ اے بار والے خاموش نے کتے ایتھے ہی تکاب بہ گئے ہو، اے تسی ساتھ اور رب دے نام سن کے نہیں بولنا اور رب دی ذات دے بارے سن کے سبحان اللہ نہیں نکلنی، پھر کس بات پہ نکلے گی؟ بیدار ہو جاؤ، ہوشیار ہو جاؤ۔ اللہ ہی اللہ کریے تا گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے۔ اللہ خالق و مالک کل جہانا دا کوئی نہیں اندر شامل اس دیا شانا دا کوئی نہیں اندر شامل اس دیا شانا دا ہر پل اس تو ڈریے تا گل بن دیئے ہر پل اس تو ڈریے تا گل بن دیئے۔ پتوں کی والے اگر میں تانوں نہ بلایا تے مینوں خطیب کنے کہنا ہے اور تسی بولو گے رب دے نام تے اج تسی بولو گے سرکار دی عظمت تے ہر پل اس تو ڈریے تا گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے۔ اللہ ہی اللہ اللہ ہی اللہ مل کے پڑھو اللہ ہی اللہ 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 کریے تا گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے۔ اللہ سب دیا مشکل حل کر دائے سب دیا خالی جولیاں اللہ بردائے سب دیا خالی جولیاں اللہ بردائے اور جنہ دیا چولیاں رب پڑھدا ہے اور جنہ دا عقیدہ کہ رزاق اللہ دین والا اللہ سب نو عطا کرنے والا اللہ او مل کے سبحان اللہ پڑھے گا۔ اللہ سب دیا مشکل حل کردائے سب دیا خالی جولیاں اللہ بردائے سب دیا خالی چولیاں اللہ بردائے سار سجدے وچ تریے تا گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے۔ تے جملہ بڑا پیارا ہجے بھی جڑے کیس وٹ کے بیٹھے نے او بولن گے جملہ بڑا پیارا میں عرض کرنا چاہنا ماں اللہ ہی اللہ کریے تا گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے۔ ساڈا مرشد کامل کملی والا ہے جس دا رتبہ سارے جگ تو آلہ ہے ساڈا مرشد کامل کملی والا ہے جس دا رتبہ سارے جگ تو آلہ ہے جس دا رتبہ سارے جگ تو آلائے کامن اس دا پھڑیے تا گل بن دیئے دامن اس دا پھڑیے تا گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے اللہ ہی اللہ کریے تا گل بن دیئے کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے۔ تے قرآن نے نا
اعلان فرمایا جڑے اللہ والے نے اذا ذکر اللہ وجلت قلوبہم جدو انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے تے انہاں دے دلاں دے اندر لرزہ طاری ہو جاندا ہے واذا تلیت علیہم آیات تے جدو انہاں دے سامنے قرآن حکیم دی آیات مقدسات پڑھی جاندی ہے تے انہاں دے ایمان اندر اضافہ ہو جاندا ہے چلو میں تانوں ایک مثال دیواں میرے تواڈے اسلاف قرآن پاک کس انداز نال پڑھیا کردے سن حضرت نافع علیہ الرحمہ بیان کردے نے مستدرک للحاکم دی روایت پڑھنا چاہنا وا حضرت نافع آندے نے ایک دن میں حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ کون عبداللہ اے نبی علیہ السلام دے اے عظیم صحابی حضرت عمر دے بیٹے نے باپ بھی صحابی بیٹا بھی صحابی باپ بھی سرکار دا غلام تے بیٹا بھی غلام حضرت نافع آندے نے میں عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما میں انہاں نوں ویکھیا جدوں اے اللہ پاک دے قرآن دی اے آیا پڑھیا کردے سن اللہ اکبر کبیرہ علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ حضرت نافع اے بہت بڑے تابعی بیان کر دینے جدو پیغمبر دا پروانہ اے قرآن پاک دا مقام پڑھیا کردہ سی انوار القرآن اندر آنے والو خدا را ذرا دل تھام کے گلاں سنے آجے اے دل نرم کر کے فقیر دیاں باتاں سنے آجے حضرت آقا علیہ السلام دا پروانہ جدو قرآن پاک دا مقام پڑھیا کردے سانے ان دا ترجمہ کیے کہ ہم مومنات حج تک وقت نہیں آیا انہاں دے دل کیوں نہیں اللہ دے ذکر تو ڈر دے انہاں دے دل اندر کیوں نہیں اللہ دا ڈر پیدا ہوندا حضرت نافع آندے نے میں پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم دے پروانے نو جدو قرآن پاک دا اے مقام پڑھ دے ہویا ویکھیا ہے نال میرے نبی دا پروانہ اے قرآن پاک دا مقام پڑھ رہا ہے تے نالے اپنیاں اکھاں وچوں آنسو بہا رہے ہے او سونے او میرے تواڈے اسلاف قرآن پڑھیا بھی کر دینے تے قرآن پڑھ کے اپنیاں اکھاں وچوں آنسو بھی بہایا کر دینے حضرات یاد رکھے آجے اور اس خوش نصیب دیاں اکھاں وچوں ہی آنسو آندے نے جنہاں دے دل اندر اللہ دا ڈر ہوئے جڑے دل گناہ کر کر کے کالے ہو جان جنہاں دے دلاں تے کالکاں چڑھ جان پھر او اکھ آنسو نہیں جے بہاندی حضرات اگر کامیابیاں چاہتے ہو رب دے قرآن تے غور کر رب دے قرآن تے تدبر کرنا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیات زادتہم ایمانا مومن قرآن پڑھ دینے تے غور و فکر کر دینے چل میں تینوں اگے چلاواں میں تیرا ٹائم ضائع نہیں کرنا میں تیرا وقت ضائع نہیں کرنا میں تیری ملاقات میری تواڈی روحانی اما جان نال کروا دیواں علامہ ابن جوزی اپنی کتاب دے اندر اے واقعہ نقل کر دینے حضرت قاسم علیہ الرحمہ کون حضرت قاسم ہے حضرت ابو بکر دے پوتے نے تے محمد دے بیٹے نے قاسم بن محمد بن ابی بکر تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے پتیجے نے اللہ اللہ اے سنیا جے دل لگا کے گلا حضرت قاسم علیہ الرحمہ انہاں دی اے عادت مبارک ہویا کر دی سی ہر روز صبح صبح اما جان نو سلام عرض کرنے واسطے جایا کر دے سن یعنی اپنی پھوپھی جان نو سلام عرض کرنے واسطے جانا
اپنی پھپھی جان دے کر جانا او پتو کی والے جملہ دے دیاں اے اس گھر سلام کرن واسطے جا رہے نے جیڑا گھر کوئی زمین دا عام ٹکڑا نہیں رب دی جنت جنت ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ حضرت قاسم علی علیہ الرحمہ ایک دفعہ حسب معمول اما جی عائشہ نو سلام عرض کرن واسطے گئے تے آمدے نے میں جدو گھر پہنچے آما صبح صبح تے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا اے تکیا جے میرے والے انج قیام اندر کھڑیاں نے تے نماز پڑھ رہیاں نے تے نماز دے اندر اللہ دے قرآن دی تلاوت کر رہیاں نے حضرت قاسم آمدے نے اما جان بار بار قرآن پاک دی اے کوئی آیا پڑھ رہے نے بار بار قرآن پاک دی اے کوئی آیا نو گنگنا رہیاں نے تے کیڑی او آیا ہے فمن اللہ علینا فمن اللہ علینا ووقعنا عذاب السموم اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ اور میں دنیا دیا لکھاں کروڑا ماواون میں اما جان دے دوپٹے تو وار دیواں حق ادا نہیں جے ہو سکدا اما جان ایک قیام اندر اے قرآن دی آیا پڑھ رہنے فمن اللہ علینا اللہ پاک دا کنہ ساڑے تے انعام ہے اللہ پاک دا کنہ ساڑے تے احسان ہے کہ اللہ نے سانو اپنے عذاب تو بچا لیا ہے اللہ نے سانو اپنی پکڑ تو بچا لیا ہے حضرت قاسم آندے نے میں اپنی پھپھی جان نو ویکھیا ہے یعنی میری تواڈی روحانی اما جان نو ویکھیا ہے آندے نے اما جان نالے قرآن پاک دا اے آیا پڑھ رہیاں نے تے نالے اپنی اکھاں وچوں آنسو بہا رہیاں نے اے میری تواڈی روحانی اما جان اللہ دا قرآن پڑھ دیاں جا رہیاں نے فمن اللہ علینا ووقعنا عذاب السموم یعنی قرآن پاک دا مقام پڑھ رہیاں نے آندے نے میں کافی دیر انتظار اندر رہے آواں کہ اما جان سلام پھیر دیاں نے نماز تو فارغ ہوندیاں نے تے میں اما جان دی خدمت اندر سلام عرض کراں آندے نے میں کافی دیر کھڑا رہا لیکن اما جان قرآن دی آیا پڑھ دیاں جا رہیاں نے تے نالے اللہ دے اگے روندیاں جا رہیاں نے او پتو کی والے رمضان تے جا رہے ہیں بالکل آخری ایام ہے جے ہجے بھی تو اللہ دے عذاب تو نہیں ڈرنا جے ہجے بھی قرآن پڑھ کے تیرے دل اندر اللہ دا ڈرنا آیا پھر تو کی کھٹیا رمضان تو پھر تو کی پایا رمضان تو او قرآن تے ڈران واسطے آیا ہے رمضان تے ڈران واسطے آیا ہے حج عمرے دا مقصد بھی تقوائے نماز دا مقصد بھی تقوائے صلہ رحمی دا مقصد بھی تقوائے صدقہ و خیرات دا مقصد بھی تقوائے اللہ دے گھرانو آباد کرن والے بھی متقین ہیں حضرت قاسم آندے نے اما جان روئی جا رہیاں نے بالآخر میرے دل اندر خیال آیا میں بازار دے اندر کوئی کم جانا سی تے میں خیال آیا پہلے بازار اندر چلا جا جو کم میں کراں تے واپس پھر اما جان نو سلام عرض کرانگا اے سنے آجے ویرو انوار القرآن اندر آنے والو حضرت قاسم آندے نے میں بازار چلا جانا ماں جو کم جب میں کم سی میں کیتا تے واپس میں پھر اما جان دے کر آنا ماں یاری اپنی پھوپھی جان نو سلام عرض کرن واسطے آنا ماں آندے نے جدو میں اپنی پھوپھی جان دے حجرہ پاک اندر داخل ہویا ماں اور سونے ہو حضرت قاسم آندے نے میرے پیرا تلو زمین نکل گئی زمین کی نکلی ہے کہ اما جان اسی حالت دے اندر قیام اندر کھڑیاں نے اتنی لمبا وقت گزر گیا میں واپس آیا تے اما جان انج ہاتھ بننے نے تے قرآن پڑھ دیاں جا رہیاں نے ایک ہوئی قرآن دی آیا پڑھ دیاں جا رہیاں نے فمن اللہ علینا فمن اللہ علینا ووقعنا عذاب السموم
اما جان اے کوئی قرآن دا مقام تے آیا پڑھ دے جا رہے ہیں تے آندے نے میں اما جان نو تکیا رو رو کے اما جان دا حال برا ہو گیا اے میری تواڈی روحانی اما جان ہے کہ جنہ دے بارے اللہ فرما رہے نے اے تے جنت دے حقدار ہے اے تے میرے پیغمبر دی محبوبہ بیوی ہے اے تے کائنات دی ماں ہے نا اے قرآن پڑھ کے رو رہیاں نے میں تے تو قدم قدم تے گناہ کریے او سونے او ساڈے دل اندر اللہ دا ڈر کیوں نہیں آندا ساڈے دل اندر خشیت تاری کیوں نہیں ہوندی ہجے بھی ساڈے دل اندر اللہ دا ڈر کیوں نہیں آندا قرآن مینوں تانوں ضرباں لگا رہا ہے اللہ دا قرآن مینوں تانوں سمجھا رہا ہے انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ایمانا وعلى ربهم سبحان اللہ وعلى ربهم يتوکلون اللہ والے قرآن سن دینے پڑھ دینے تے غور و فکر کر دینے ماشاءاللہ اج دے ساڑے بزم دے دوسرے خطیب برادر اکبر مولانا صاحبزادہ زبیر قاسمی صاحب حفظہ اللہ تشریف لے آ چکے نے میرے تو بعد انہاں دا خطاب ہونے والا ہے حضرات میں دسنا چاہنا قرب چاندے ہو جنتا چاندے ہو انعام چاندے ہو رب دے کول پروٹوکول چاندے ہو تے آجو اللہ دے قرآن نل جڑ جائیے میں تہاڈی ملاقات ایک ہور پروانے نل کرواواں ٹائم ضائع نہیں کرنا میں تہاڈی ملاقات نبی علیہ السلام دے ایسے شہزادے صحابی نل کرواواں جنہ دا نام حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اے میرے پیغمبر دے دورے داماد نے اے واحد آمینہ دلال علیہ السلام دے صحابی نے جنہ نو نبی پاک علیہ السلام نے دنیا اندر ایک مرتبہ نہیں 5 10 15 20 25 مرتبہ نہیں بلکہ سونے پیغمبر نے دنیا اندر حضرت عثمان نو کمو پہ 27 مرتبہ جنت دی بشارت دیتی ہے 27 مرتبہ جنت دی بشارت دیتی ماشاءاللہ میرا ویر مولانا حافظ بلال صاحب آگئے امام تراوی اللہ انہ دے علم و عمل اندر برکات نازل فرمائے حضرات 27 مرتبہ جنت دی بشارت پانے والا آمینہ دلال علیہ السلام دا صحابی میں 2 دی پوائنٹ باندھ کرنا چاہنا ماں امیر المومنین بن گئے نے خلیفہ سوم بن گئے نے بالآخر ایک اووی ویلا آیا نا بلوائی چڑھ گئے نے آپ دی شرافت نو دیکھ دے ہویا انہاں نو کر دے اندر محسور کر دیتا گیا ہے اے دل تھام کے گلاں سنے آجے کاش کے اتر جائے تیرے دل میں یہ بات اے کدی کدی ایمیں دا منظر بند ہے حضرات کدی کدی ایمیں دا ماحول بند ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہاں نو کر دے اندر محسور کر دیتا گیا ہے ہجے چند دنی گزرے نے انہاں بلوائیاں اعلان کر دیتا ہے اے عثمان اج تو بعد تیرا مسجد نبوی تو داخلہ بھی بند ہو گیا ہے انہاں پھر اعلان کر دیتا ہے عثمان اج تو بعد تیرے واسطے پانی بھی بند کر دیتا گیا ہے اور پتوں کی والے ہوئے تے جان دے ہونا اے او کوئی مسجد نبوی ہے جس مسجد نبوی دی وسعت دے واسطے میرے تواڈے مصطفیٰ نے اعلان کیتا میرے شہزادے عثمان کلے نہیں پلاٹ خرید کے دے دیتا ہے مدینے دے اندر کوئی مٹے پانی دا معقول انتظام نہیں یہودی دی ملکیت ایک کنواں ہے حضرت عثمان اکیلے نے کنواں خرید کے تے مسلماناں واسطے وقف کر دیتا اج اسی مسجد نبوی دا داخلہ بند کر دیتا گیا ہے اج وہی مدینے دا پانی بند کر دیتا گیا ہے جڑا پانی حضرت عثمان نے رضی اللہ تعالی نے خرید کے وقف کیتا ہے لیکن صابر میرے عثمان رضی اللہ
تعالی عنہ کھانا پینا بھی بند کر دیتا گیا ہے تے گھر اندر نظر بند کر دیتا گیا ہے تے نقشہ عجیب ہی سامنے آیا ہے. سیار اعلام النبلاء دے اندر امام صاحبی ایک گل لے کے آئے نے. ایک ویکھن والا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو سوال کردا ہے عثمان پیاریو تہاڈا تے کھانا پینا بھی بند کر دیتا گیا ہے تسی تے سونے پیغمبر دے دورے داماد ہو اللہ دے پیارے پیغمبر تہاڈے تے راضی تے خوش گئے نے تے اللہ دی ذات بھی تہاڈے تے راضی ہے تہاڈا کھانا پینا بند کر دیتا گیا ہے بھوک لگ دی ہے تے پیاس لگ دی ہے تے کی کر دے ہو. واہ عثمان پیاریا تہاڈا قرآن نال ایڈا گہرا تعلق ہے. اے جامع القرآن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے جڑا جواب دیتا ہے اے جواب ذرا اپنے دلاں دیاں تختیاں تے نوٹ کر کے لے جے آجے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے سوال کرن والیا بھوک پیاس لگ دیے میں انج اللہ دا قرآن کھول کے اپنے سامنے رکھ لینا وا اللہ دا قرآن کھولنا وا تے رب دے قرآن دی تلاوت شروع کر دینا وا میں اللہ دے قرآن پڑھنا شروع کر دینا وا رب العالمین میریاں بھوکاں تے پیاساں ہی رفع کر دیندے نے. اے کوئی میرے عثمان رضی اللہ تعالی عنہ نے رب نے مل بھی پا کے رکھ دیتا ہے او پتو کی والے ہو موت تے آنی آنی ہے گھر اندر بھی موت آ جانی ہے چار پائی تے بھی موت آ جانی ہے حادثات دے اندر بھی سڑکاں تے بھی موت آ جانی ہے لیکن اس موت دے کیا کہنے بالآخر بلوائیاں دا ظلم بڑھتا گیا ہے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تے حملہ ہو جاندہ ہے میرے عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دے جسم تو خون نکل ہے تے خون دے قطرے قرآن پاک دے اوراق تے پڑ جاندے نے اور ویرو قسمت دیاں باتاں مقدراں دیاں باتاں اے قرآن پاک دے اوراق تے اے خون دے قطرے پڑ جاندے نے. اے تے حدیث تسا سنیے نا نبی علیہ السلام نے فرمایا بندہ جس حالت اندر فوت ہوتا ہے قیامت والے دن اسے حالت اندر ہی اٹھایا جائے گا. حضرات قسمت دیاں باتاں کل قیامت والے دن کوئی اٹھایا جائے گا تے مکے دے بازار ان دی شہادت دی گواہی دین گے اور کسے دی شہادت دی گواہی مدینے دیاں گلیاں دین گیاں کسے دی شہادت دی گواہی مسلح مصطفیٰ دے گا کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی میدان عرفات دا میدان دے گا کسے دی شہادت دی گواہی کوئی دے گا. واہ عثمان پیاریا قیامت والے دن تسی اللہ دے دربار اندر پیش ہو گے تے جدو تہاڈی شہادت دی گواہی دا موقع آئے گا عثمان پیاریا تہاڈی شہادت دی گواہی دے گا تے رب دا قرآن دے گا. تہاڈی شہادت دی گواہی اللہ دا قرآن دے گا. فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ اے اللہ دا قرآن گواہیاں دے گا. مل نہیں پا کے رکھ دیتا رب نے اور جڑا قرآن نال مخلص ہو جاندہ ہے جڑا قرآن نال یاریاں لگاندہ ہے دل لگا کے اللہ دا قرآن پڑھدا ہے رب دل اندر اپنا ڈر بھی پیدا کردا ہے. عرش والا رب قیامت دا دن ہوئے گا اے کوئی قرآن اپنے پڑھن والے دی سفارش کرے گا رب پڑھن والے نو جنت دے داخلے عطا کر دے گا. کدی قرآن پڑھتے سہی اور سونےو قرآن نال دل لگاؤ تے سہی اور قرآن نال یاریاں لگاؤ تے سہی. میرے عثمان رضی اللہ تعالیٰ نے قرآن نال پیار پایا ہے تے کیوں نہ پھر میں محبت دی دعوت دیا محبت تے پیار دا نغمہ گیا. اللہ اکبر کبیرہ گرے لہو کے قطرے قرآن نے سمیٹے. آواز ہوتے ہی ٹھیک ہے ندیم صاحب. گرے لہو کے قطرے قرآن نے سمیٹے. فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ دے بستر تے آن لیٹے. کر
رہا تلاوت، توجہ توجہ، کرتا رہا تلاوت، کرتا رہا تلاوت، ہر قطرہ با وفا دا، عرش بریت چرچا عثمان باحیا دا، عرش بریت چرچا عثمان باحیا دا، عثمان تیرے وانگو مظلوم ہور کوئی نہ، 40 دنان دا پیاسا محکوم ہور کوئی نہ، جنہ شہید کیتا، جنہ شہید کیتا، او ٹولا یہودیاں دا، عرش بریت چرچا عثمان باحیا دا۔ قرآن نال پیار پایا ہے، تد قرآن کہہ رہے ہیں انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ حضرات قرآن سننا پڑھنا پھر غور کر کے رونا، اے میرے پیغمبر دی بھی سنت ہے۔ آؤ میں تانوں بخاری دی روایت سناواں۔ ایک دفعہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے پروانے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ کل آئے نے۔ آمینہ دلال علیہ السلام نے اپنے صحابہ نو کے آئے اور اس ادارے نال پیار کرنے والوں، نبی علیہ السلام فرماندے نے میرے صحابہ، میرے 4 کاری صحابہ کو لو قرآن سیکھو، ایک قرآن دے ماہر نے، انہاں اندروں حضرت عبداللہ ابن مسعود نے، حضرت سالم نے، تیسرے نمبر تے حضرت ابی ابن کعب نے، چوتھے نمبر تے حضرت معاذ بن جبل نے رضی اللہ عنہم اجمعین۔ آمینہ دلال علیہ السلام حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ کل آئے نے۔ میں گل کلوز کر رہا ہاں، تانوں سمجھ نہیں لگنی، میں آخر دعوانا پڑھ لینا ہے، ذرا میرے نال جڑ دے جاؤ نا۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام اپنے پروانے کل آئے نے، آقا فرماندے نے اے میرے عبداللہ اج میں آمینہ دلال نو قرآن ہی سنا۔ سرکار بھی قرآن سن رہے نے، فرمایا عبداللہ میں نو قرآن سنا، تے جناب عبداللہ رضی اللہ تعالیٰ فرماندے نے سونیا میں تہاڈا غلام تانوں قرآن سناواں، تہاڈے تو بڑھ کے کون قرآن پڑھ سکدا ہے، تہاڈے تو بڑھ کے کون قرآن سمجھ سکدا ہے۔ سونیا تسی صاحب قرآن، اللہ پاک نے تہاڈے سینہ پاک تے قرآن نازل فرمایا ہے، لیکن سونے پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے پیارے عبداللہ میں آمینہ دلال دوسرے کولوں بھی قرآن سننا پسند کرنا ماں۔ جدو آرڈر امام کائنات علیہ السلام دا آ گیا تے حضرت عبداللہ ابن مسعود نے سورہ نساء شروع کر دیتی ہے، ایک آیت پاک 2 4 5 10 15 20 25 30 35 آیات مقدسات پڑھ دے جا رہے ہیں تے آمینہ دلال علیہ السلام سامنے بہ کے اپنے غلام کو لو قرآن سن دے جا رہے ہیں۔ اور پتوں کی دے اندر رہنے والے او منظر کنا پیارا ہوئے گا، قرآن پڑھنے والا ولیاں دا سردار حضرت عبداللہ ابن مسعود تے قرآن سننے والے امام الانبیاء پڑھنے والا بھی اللہ، سماعت کرنے والا ساری کائنات تو اللہ، سبحان اللہ سبحان اللہ۔ حضرت عبداللہ قرآن پڑھ دے جا رہے ہیں تے بالآخر جدو قرآن پاک دے اس مقام تے پہنچے نے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا۔
حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نے جدو اس مقام تے پہنچے نے پہلے ترجمہ سن لو تاکہ اگلی گل تہاڈے پلے پی جائے. قرآن پاک دا ترجمہ کی ہے. اللہ فرماندے نے محبوب سونیا او وقت آنے والا ہے میں رب ہر امت اوندا ایک گواہ پیش کر دیواں گا. اور اللہ دے پیارے پیغمبر جویں رب نے تانوں شاناں سب تو اعلی عطا کیتیاں نے تانوں مقام سب تو اعلی عطا کیتا ہے ایویں اللہ پاک نے ذمہ داری بھی اعلی عطا کیتی ہے. وجئنا بک علی ہؤلاء شہیدا تے محبوب سونیا قیامت والے دن میں خالق و مالک تانوں ساری کائنات تے کلا گواہ پیش کر دیواں گا. چونکہ بہت بڑی ذمہ داری ہے جدوں میرے پیغمبر نے قرآن پاک دا مقام سنیا ہے آقا فرماندے نے میرے عبداللہ بس کر رک جا. حضرت عبداللہ رضی اللہ تعالی رک گئے. فرماندے نے جدوں میں مکڑا مصطفیٰ ول ویکھے ہے امام کائنات دے چہرے پر انوار نو تکیا ہے اور پتو کی والے ہو اے او میرے پیغمبر دا چہرہ تے مکڑا ہے. آسمان وال اٹھے رب قبلہ تبدیل کر دے جس میرے پیغمبر دے مکھڑے دا تذکرہ اللہ اپنے قرآن اندر کر رہے ہیں. حضرت عبداللہ آندے نے جدوں میں سونے پیغمبر دے مکھڑا پاک نو تکے ہے تے امام کائنات علیہ السلام ہے نالے قرآن پاک دا مقام سر رہنے تے نالے سونے پیغمبر دیاں اکھاں وچوں چھم چھم آنسو جاری نے. او سونے او میرے تواڈے مصطفیٰ علیہ السلام بھی قرآن سن کے رون صحابہ بھی قرآن سن کے رون اولیاء المحدثین بھی قرآن سن کے رون. اج اسی قرآن تے غور و فکر کیوں نہیں کر دے. انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا. اور مومنہ دے ایمان اندر اضافہ ہوتا ہے. وہ حضرات میں اکثر کیا کرنا جدو قرآن اسی سمجھ کے پڑھاں گے غور و فکر کر کے پڑھاں گے اللہ شرک و بدعت دی غلاظت تو نکال کے رب توحید جیسی عظیم نعمت عطا کر دے گا. اور جدو قرآن غور و فکر کر کے پڑھاں گے تے میرے تواڈے سامنے آمینہ دے لال دی عظمت بھی روزے روشن دی طرح عیا نظر آئے ہیں. کدی پڑھتے سہی کدی قرآن تے غور و فکر تے کر سہی. پھر میں اپنا مشہور زمانہ کلام تانوں سناواں تے اجازت چاہواں. اے قرآن پڑھیا کر جس قرآن دے اندر تمام مومناں واسطے ہر مسائل دا حل موجود ہے. اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون. اور لوگوں ایک قرآن ایسی ہدایت والی کتاب ہے متقی واسطے اللہ ہدایت بنائیے. پڑھیا کر اللہ دا قرآن ہے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے. سبحان اللہ آؤنی نہیں میں پھر شروع کر دینی ہے تقریر. پھر اسے واسطے میں قاسمی صاحب نو زیادہ تیر بٹانا نہیں چاہتا. تسی نہ بولے تے ہجے تے میریاں داڑاں گلاں بھی نہیں ہوئیاں. وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے. گویا کہ الحمد تو لے والناس تائیں گویا کہ الحمد تو لے والناس تائیں یار دیا رب خوب صفاتاں لکھیاں نے یار دیاں رب خوب صفاتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے جنہ ظلم کمایا پاک محمد تے
جنہ ظلم کمایا پاک محمد تے اونا دیاں وی یار اکاتا لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں ناتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے جملہ بڑا پیارا جڑے ہجے تک بھی نہیں بولے او بولن گے بڑا پیارا جملہ وچ قرآن نبی دیاں ناتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے جاؤ سارے مدینے جا کے مر جاؤ جڑے سیانے نے آمین اور چاہیدہ تانوں کیے تہاڈی سبحان اللہ ہی نہیں نکلنی کھڑے کتھے بیٹھے ہو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں ناتاں لکھیاں نے ہر ورکے تے اوندیاں باتاں لکھیاں نے یہ نبی علیہ السلام دی بھی معرفت تے آپ دی عظمت دا پتہ چلدا ہے اے آخری گل جے سنیا جے امام کائنات علیہ السلام دی اے حضرت اکرمہ نے رضی اللہ تعالی عنہ اے میرے پیغمبر دے غلام نے ابو جہل دے بیٹے نے دیکھو قدرت عرش والے الہ دی باپ دین اسلام دا دشمن ہے بیٹا امام کائنات دا غلام بن گیا بیٹا سرکار دا غلام بن گیا ہے تے اکثر نا اے قرآن پاک پکڑیا کر دے سن اے ویکھو ساڈے اسلاف دا قرآن نال کیسا عظیم تعلق ہے اے قرآن پاک دے اوراق نو پکڑ لینا انج اپنے چہرے نال لگانا اپنے سینے نال لگانا حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ نے اے اینڈ ذرا میرے بھائیو سونا کرے آجے حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ نو اے قرآن پاک نو چہرے نال لگانا تے سینے نال لگانا تے نال اپنی زبان تو کیا کر دے سن ہاذا کلام ربی کتاب ربی ہاذا کلام ربی کتاب ربی اور لوگو اے اللہ دا کلام دے اے اللہ دی کتاب نالے جملے بیان کرنے حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ نے اللہ میری پہلی زندگی جہالت اندر گزری اللہ تیرے قرآن دی برکت دی وجہ تو اللہ مینو توحید مل گئی مینو سونے پیغمبر علیہ السلام دی غلامی مل گئی تے نال جملے بیان کریا کر دے سن ہاذا کلام ربی کتاب ربی او لوگو اے اللہ دا کلام تے اے اللہ دی کتاب نالے جملہ بیان کر دے سن تے نالے اپنی اکھاں دے وچوں آنسو بہانے او لوگو اے جے اللہ دا کلام اے جے اللہ دی کتاب جیڑی مولانا بلال صاحب نے تانوں قیام دے اندر سنائی ہے ہاذا کلام ربی کتاب ربی او لوگو اے جے اللہ دا کلام تے اے جے اللہ دی کتاب نالے نبی دے پروانے نے آنسو بہانے کہ اس قرآن نے سانو جنت دا رستہ دسیا اس قرآن نے سانو جنت دے رائے پایا ہے تد تے امام کائنات علیہ السلام نے فرمایا قیامت کا دن ہوئے گا اے قرآن اپنے پڑھنے والے دی سفارش کرے گا القرآن شافع و مشفع قرآن شافعیت قرآن دی سفارش اللہ قبول کرے گا بلکہ کرویت دے اندر میرے تواڈے مصطفیٰ علیہ السلام نے فرمایا اور لوگوں قرآن پاک دیاں بعض صورتاں اللہ مالک العلام نال جھگڑا کر کے اپنے پڑھنے والے نو جنت چلے جان گیاں جھگڑا کر کے لاڈ کر کے اپنے پڑھنے والے نو جنت دے اندر لے جان گیا قرآن سفارشی ہے اور اللہ پاک نے قیامت والے دن ایک قرآن نو قوت گویائی عطا کر دینی ہے قرآن نو سونی شکل عطا کر دینی ہے اور قرآن پڑھنے والوں اپنے بچیاں نو قرآن پڑھانے والوں اگر خود قرآن نہیں پڑھے اپنے بچیاں نو قرآن پڑھاؤ اگر بچیاں نو قرآن
بھی پڑھا سکے تے کم از کم جامع انوار القرآن دے اندر انہاں دے دستے بازو بنو اور قرآن پڑھن پڑھان والے نال محبت کر، انہاں نال تعاون کر۔ جدو انہاں نال پیار کرے گا، انہاں نال تعاون کرے گا، دینی ادارے نال محبتاں کرے گا، رب ذوالجلال تینوں بھی انہاں دی لسٹ اندر شامل کر دے گا کہ جنہاں دا قیامت والے دن قرآن پاک سفارشی بنے گا۔ ایک قرآن نے سفارش کرنی ہے، قرآن نے سفارش کرنی ہے، پھر اللہ نے قرآن دی سفارش قبول کر کے پڑھن والے نو جنت عطا کر دینی ہے۔ یہ سودا مہنگا ہے، اے دنیا تے پاپ کرن والے، دنیا اندر قدم قدم تے گناہ کرن والے، جتھے ماپے کم نہیں آ رہا ہے، یار بیلی سجن کم نہیں آ رہا ہے، بہنا پائی تے عزیز و اقارب کم نہیں آ رہا ہے، رب دا قرآن وفاواں کردہ نظر آئے گا۔ قرآن سفارش کردہ نظر آئے گا، سفارش۔ اور ویکونی سیو ایک عربی جواننی، ویکونی سیو ایک عربی جواننی۔ اے میرا کلام ملین ویو پہنے لوگ سن رہے ہیں، میں تہاڈے سامنے رکھ رہا ہوں۔ اور ویکونی سیو ایک عربی جواننی، ہس ہس گلاں کردا نال رحماننی، نالے پہ دسے اپنا پتہ نشاننی، کان لا سنیے لوگو کیڑا اے ماہیاں، چٹی آسمانوں سرور احمد نو آئیا، آخدا رب پائیں اے پاک کلام جی، تیری میں چٹھی میرا نام قرآن جی، تے ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی، پہلی دو جگ اندر جس دی روشنائی چٹھی آسمانوں سرور احمد نو آئی، تے اللہ کہن گے قرآن کی کہنا چاہنا ہے، اے قرآن تیرا مطالبہ کیے، تے قرآن بولے گا میں حاضر دربار ہویا عرضاں سنان کر کے سفارش اپنے اے ساتھی بخشان، میں حاضر دربار ہویا عرضاں سنان کر کے سفارش اپنے ساتھی بخشان، تے ساتھی کون ہے؟ عمر تمامی میرے نال لنگائیا، چٹھی آسمانوں سرور احمد نو آئیا، انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیات زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون۔ تے میں اپنے ویر دی فرمائش پوری کرا، ملک طاہر صاحب جو میرے سفر دے ساتھی نے اور اے بھی عظیم باپ دے بیٹے نے ملک شوکت علیہ الرحمہ، اللہ اس مرد مجاہد دی قبر نو روشن فرما، اللہ انہاں دے بھائی طیب صاحب دی قبر نو روشن فرما، اللہ انہاں نو دین دا دائی بنا۔ مینوں بار بار کہہ رہے سن اے کاموتی دی سرزمین تے ایک عظیم اللہ والے گزرے نے، حضرت یزدانی شہید رحمہ اللہ تو پہلے شاہ عبدالغنی رحمت اللہ علیہ، سب دعا کرو اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ وہ قرآن پڑھیا کر دے سن تے سنن والے۔ ایک دفعہ شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری رحمہ اللہ فرماندے نے میری چڑھ دی جوانی تے میں حضرت شاہ عبدالغنی رحمہ اللہ دا بیان سنیا تے شاہ صاحب جدو قرآن پڑھ دے سن تے جدو تقریر کر کے گئے تے میرے دل اندر ایک خیال آیا شاہ جی اس انداز نال قرآن پڑھ دے نے گویا کہ انج ہی لگدا جویں کلیجے ہی پھٹ گئے نے، انج قرآن درد نال پڑھنا تے انہاں دی انداز
انہاں دی آواز الا یظن اولئک انہم مبعوثون لیوم عظیم یوم یقوم الناس لرب العالمین کلا کلا ان کتاب الفجار لفی سجین وما ادراک ما سجین کتاب مرقوم ویل یومئذ للمکذبین۔ زندگی باقی، ملاقات باقی، انشاءاللہ ملاقات ہوندیاں رہن گیاں۔ اللہ مالک اللہ میرے تواڈے دل اندر قرآن دا پیار پیدا فرمائے۔ اللہ سانو ساڈیاں اولاداں نو قرآن دا حافظ تے قاری بنا۔ اللہ سانو ساڈیاں اولاداں نو قرآن سمجھ کے پڑھنے والا بنا۔ اللہ اس مرکز نو تا قیامت آباد فرما۔ جتنے اس مرکز نال محبت پیار کرنے والے، جتنے مہمانان گرامی علماء کرام اسٹیج تے تشریف فرما۔ اسٹیج الحمدللہ چمک رہے ہے، دمک رہے ہے۔ اللہ اس گلشن نو آباد فرما۔ اے فقیر آیا ہے تواڈے سامنے چند باتاں رکھیاں نے، انشاءاللہ العزیز پھر زندگی رہی ملاقات ہوئے گی۔ اللہ میرا تواڈا بھلا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔